حضرات عزیز وقار سامعین محترم، ہمارے آقا و مولا حضور پر نور شافع یوم النشور صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا کہ تین چیزیں اصل ایمان میں سے ہیں۔ پہلی بات آپ نے فرمایا کہ کسی بھی گناہ کی وجہ سے ہم کسی مسلمان کو کافر قرار نہیں دیں گے، بڑے سے بڑا گناہ بھی ہو تو اس کی وجہ سے کسی مسلمان کو کافر قرار نہیں دیا جا سکتا۔ گناہ ہو، گستاخی نہیں بات کر رہا، ہاں اس بات کا فرق رکھا کریں کہ گناہ جتنا بھی بڑا ہو، کوئی جتنا بھی بڑا ہو، میں چونکہ اسپیکر میں بول رہا ہوں اس لیے میں اس کی وضاحت نہیں کرتا۔ گناہ ہو جتنا بھی بڑا تو گناہ کی وجہ سے بندہ کافر نہیں ہوتا۔ نمبر ایک، حضور نے فرمایا قیامت تک میرے کسی امتی کو یہ اختیار نہیں ہے کہ گناہ کی وجہ سے کسی مسلمان کو کافر کہہ دے۔ دوسرا فرمایا کہ جب سے مجھے اللہ تعالیٰ نے جہاد کرنے کا حکم دیا یہ جہاد جاری رہے گا۔ کسی عادل کا عدل، حضرت عمر بھی عمن جتے شیر تے بکری ایک جگہ پانی پیوے تے 1 روپے دی بددیانتی نہ ہوئے تے فرمایا کسی عادل دا عدل اس جہاد نو منسوخ نہیں کرے گا۔ یہ بڑا ہو گیا، عمر دی سلطنت 35 لاکھ تے پھیل گئی، ہن جہاد بند ہو جائے۔ عمر جی اتنے عدالت اتنے بیٹھ گئے تخت اتنے، ہن جہاد بند ہو جائے، عدل و انصاف ہر طرف رائج ہو گیا، ہر بندے نو روٹی مل رہی تے جہاد بند ہو جائے۔ حضور نے فرمایا انج نہیں ہونا، کسی عادل دا عدل جہاد نو ختم نہیں کر سکے۔ نمبر 2، یہ نال ہی فرمایا کسی ظالم دا ظلم بھی قیامت تک جہاد نہیں ختم کرے۔ اے دوسری بات حضور نے فرمائی، جتنا بڑا بھی کوئی ظالم آ جائے قیامت تک، جی میں پرویز مشرف آیا تو انہیں جہاد دی آیتاں کٹ دیتی، سورہ توبہ بھی کٹ دیتی، سورہ انفال بھی کٹ دیتی۔ تو حضور نے فرمایا جتنا بھی کوئی بڑا ظالم آئے گا میری امت جہاد نہیں مکا سکے گا۔ تیسری بات اصل ایمان میں سے، والایمان بالاقدار، فرمایا تیسری بات ہے کہ تقدیر اتے ایمان رکھنا، اے اصل ایمان، تقدیر اتے ایمان رکھنا، جو مرضی ہو جائے اللہ تے رسول دا شکوہ نہیں کرنا۔ اینج ہوندا تے اینج ہو جانا سی، اینج ہوندا تے اینج ہو جانا سی، نہ میرے آقا نے فرمایا یہ لفظ لو جو ہے نا، لو کہ اگر ایسے ہوتا تو میں ایسے بچ جاتا تو ایسے ہوتا، حضور نے فرمایا یہ شیطانی دروازے کھول دیتا۔ آخر اگر مگر کہتے کہتے انسان پھر اسلام سے ہی چلا جاتا۔ یہ 3 چیزاں اصل ایمان ہے جو حضور نے فرمایا۔ تو جڑی میں آیت پڑھی ہے سورہ تحریم دی 28 سپارے دا آخری رکوع دی جڑی میں آیت پڑھی ہے، ادھے چ اللہ تعالیٰ نے فرمایا یا ایھا النبی، اے غیب کی خبریں دینے والے۔ اعلیٰ حضرت بریلوی یہی معنی کی تھی، جاہد الکفار والمنافقین، فرمایا میرے حبیب کافراں نال بھی جہاد کرو تے منافقاں نال بھی جہاد تے واغلظ علیہم، اور ان پر سختی کرو۔ اے قرآن ہے جڑا میں بیان کر رہا ہوں، کافراں نال جہاد کرنا ہے کہ دوستی رکھنی؟ تے جڑے اندر دے منافق ہون تے انہاں نال بھی اللہ نے یہی فرمایا یا ایھا النبی جاہد الکفار والمنافقین، معطوف علیہ تے معطوف، جڑا معطوف علیہ دا حکم ہے وہی معطوف دا ہے، الکفار معطوف علیہ تے والمنافقین معطوف، تے انہاں دوہاں دا حکم ایک ہی ہے۔ فرمایا انہاں دوہاں نال جہاد کرنا ہے تے واغلظ علیہم، تے سختی بھی انہاں دوہاں نال کرنی۔
یہ نہیں جڑے اندر رہندے ہون انہاں نال گھٹ گل کرنی تے جڑے باہر ہون نہ، فرمایا دوواں نال سختی کرنی، اے اسلام دا حکم ہے۔ تے سورہ انفال جدے پرویز مشرف جڑیاں آیتاں کڈیاں نو اے سن وقاتلوہم حتی لا تکون فتنۃ ویکون الدین کلہ للہ۔ لوگ کفر کو امن کہتے ہیں اور کفر والوں کو عدل والا کہتے ہیں، قرآن کفر کو فتنہ کہتا ہے۔ جی قرآن فتنہ کہہ رہا ہے، اب بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہیں بدلا جائے گا۔ وَقَاتِلُوهُمْ حَتَّى لَا تَكُونَ فِتْنَةٌ وَيَكُونَ الدِّينُ كُلُّهُ لِلَّهِ۔ قاتلو، قاتل، قاتلا، قاتلو، اس تو مراد ساری امت مسلمہ تے ہم کافر، قاتلو ہم، فرمایا میرے حبیب اپنے غلاماں نو حکم دیو اے انہاں نو وڈدے رون قیامت تک۔ چلو جہاد دا معنی تو کوئی اگر مگر کر سکنا، لیکن قاتلوہم قاتل یقاتل مقاتلتن، ادا معنی ہی قتل کرنا ہے۔ وقاتلوہم حتی لا تکون فتنۃ ویکون الدین کلہ للہ، یہاں تک کہ دنیا میں فتنہ ختم ہو جائے۔ فتنہ تو مراد کافر، کفر دا نظام، فرمایا اے فتنہ مک جائے تے ویکون الدین کلہ للہ، تے ساری دنیا تے رسول اللہ دا دین پھیل جائے۔ یہ قرآن دی ایتاں جڑیاں میں پڑھ رہا ہوں، یا ایھا النبی حرض المؤمنین علی القتال، حرد یحرد تحریض زمانہ کسی نو ابھارنا۔ سانو کہندے مولانا تہاڈی تقریر بڑی ابھار دی ناموس رسالت ہے، میں آکھا رب نے اپنے حبیب نو کیا یا ایھا النبی حرض زمانہ کی جو ابھارنا، برانگیختہ کرنا، بھڑکانا۔ رب نے اپنے حبیب نو فرمایا یا ایھا النبی حرض المؤمنین علی القتال، میرے حبیب اپنے غلاماں نو برانگیختہ کرو، ابھارو، بھڑکاؤ، کس واسطے؟ کافرانہ جہاد کرن واسطے۔ اسی تو کدی بھی یہ گل نہیں کیتی اجے تک، کیوں جی؟ اسی تو ادوں یہ گل کرنی جاتے ساڈے ہاتھ کوئی شے ہوئی، اجے تک تو اسی حضور دی امت نو ناموس رسالت تے بھڑکاندے ہیں، بھائی حضور دی عزت تے پہرا دینا ہے۔ اجے اس قتال دے اے قرآن دی آیتاں نہیں، کیوں جی؟ فرح المخلفون بمقعدہم خلاف رسول اللہ، تے رسول اللہ جدو چلے جان جہاد ہوتے تے اپنیاں جانا بچا کے جڑے پیچھے رہ جان انہاں نو رب نے فرمایا میرے حبیب خوش ہو رہے سن جدو تسی تبوک تے چلے گئے تے پیچھے تاڑیاں مار رہے سن، الگ پتہ جائے گا لکھاں کے بندے کھڑے تے انہاں نو ہنے شکست ہو جانی، تے میرے حبیب انہاں نو دس دیو کہ ہن فقدو مال خالفین، میرے حبیب اعلان کر دیو اج تو بعد تسی جانا بھی چاہو گے میں تانوں جہاد وچ نال نہیں لے جانا۔ میں ایک گل اس واسطے کرنا ہونا کہ منگ پناہ محمد بخشا بے پرواہ جنابوں، جڑا مطلب یہ نہیں کہ کوئی ناموس رسالت تے گل نہیں کرتا تے ناموس رسالت دا کام نہیں ہونا، کام ہو جانا ہے ہاں، لیکن غزوہ تبوک دا کام تے ہو گیا۔ انہاں جڑے پیچھے خوشی ہوئی تے رب نے فرمایا میرے حبیب بس بات ختم، ہن انہاں نو کہہ دیو آئندہ تسی آنا چاہو گے بھی تے مینوں رب نے روک دیتا، ہن تہاڈے اسلام نو تہاڈی لوڑ ہی نہیں رہی۔ اسلام ہوں کہو نا جیڑا مودی نو گھر بلا کے دعوتاں کھواندا رہا، کس منہ نال اسمبلی جتے جا کے خطاب کیتا س؟ کس منہ نال دھمکی لائی س؟ کیڑے منہ من؟ مومن تو ایک ہی منہ ہوندا ہے، منافق کے دو منہ ہوتے ہیں۔ پہلے تو انہوں جناب گھر لے آ کے اپنی نواسی دی اوتھے شادیاں کھوائیاں، ہن اسمبلی تینوں اوتھے جا کے تو کرنا ہے جیڑا کہندا مودی میرا یار ہے۔ ہاں ایدی ماں نے مودی تے انہاں دوواں نوں کہ سی تسی مل کے رہو، جیڑا مودی نو شالاں پیش کرے، جیڑا مودی دی حلف تقریب وچ جاوے تے یاریاں لاوے تے رات ایجنٹ دی ملاں وچوں پکڑے جان، انہیں اسمبلی تھوڑا خطاب کیتا ہے، یہ تے فوج نے دیتا ہے۔ ہاں تے ہن کہدا ہے ہم ایسی مقبوضہ کشمیر کے مسلمانوں کے ساتھ ہیں، ہن تے فوج بولی تے فوج نو بھی ہن پتہ آیا، ہن تیارے اتارے راتی گھوڑے، ایتھے نہ اتارے نہ گھوڑے، اپنے موٹر وے تے گھوڑے نہ اتارے، اسی تے کدوں تک کہندے ہیں بھئی گھوڑے تیار رکھو۔ موٹر وے بند کر کے نہ گھوڑے اتارے، انہاں گھوڑے نو بھی سلام، اسلام جے گھوڑے کہندا وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ
ترہبون بی عدو اللہ و عدوکم وآخرین من دونہم لا تعلمونہم اللہ یعلمہم. میرے حبیب اپنے غلاموں نو فرما دو ہمیشہ گھوڑے تیار رکھن تے ترہبون بی عدو اللہ، انہاں دے گھوڑیاں دے ذریعے اللہ دے دشمنوں نو ڈرانا ہے تے مسلماناں اپنے دشمنوں نو ڈرانا ہے. وآخرین من دونہم لا تعلمونہم. اللہ نے فرمایا کچھ تواڈے ایہو جہے دشمن ہیں جڑے تسی نہیں جاندے اللہ جاندا. اور ساڈے اندر این جی اوز لبرل سیکولر اے سارے وہی ہیں وآخرین من دونہم. میرے حبیب کچھ تواڈے اندر موجود ہیں اللہ انہاں نو جاندا جڑے ٹی ویاں تے بیٹھ کے کہندے سن اس ہمیں امن سے رہ، امن کی شمع روشن کرتے ہیں بارڈر پر جا کر. میں آکھا ہن ساڈے گھوڑے اترے ہن جم شمع جلاؤ. کیوں جی؟ اور مودی او کفر کلی ہے جے جھلدا پیا. اجے تے پترا صرف گھوڑے اترن. ہاں اجے تے گھوڑے اترن. تو بھی اپنے کھوتے میدان وچ لیا. ہاں جی مودی تے تو کھوتے ہوئے نا، گھوڑے تو اسلام دے. ہاں جی ساڈے گھوڑے اجے صرف اترن موٹر وے تے. کیوں جی؟ سانو سمجھ آ جانی تیرے کھوتیاں تے ویکھ دے ہینگ دے واپس چلا جانا. ہاں جی تے گھوڑا جڑا گھوڑا ہے. ہاں جی تو ہن کہو نہ جا کے سانو کہ امن کی بات کرو، ہن کہو نا اتنے جا کے بارڈر ہوتے کہ اسلام امن کا درس دیتا ہے. کیوں جی؟ اسمبلی خطاب کرتے ہیں کہنا سی سانو جے تے سپیکر لوائے تسی کہندے مولوی امن کی تقریر کیا کرو. اسمبلی جو تے کہنا سی نا مقبوضہ کشمیر دے مسلمانوں دے اسی مدد نہیں کر سکتے اس واسطے کہ اسلام امن کا درس دیتا ہے. ہن بھونکنا پیا کہ نہیں تانوں؟ اسی تو پہلے ہی کہندے سی یہ گلاں کیوں کافراں نال نرم رویہ اختیار نہیں کرنا، منافقہ نال نہیں کرنا، گستاخاں نال نہیں کرنا. کہندے مولوی بڑی تشدد کی تقریر کرتے ہیں. میں کہا ہن گھوڑے اتار کے تساں کی تشدد دا راہ نہیں اپنایا تے سب تو پہلے مولوی اگے ہون گے. توجہ ساڑیاں تقریراں سن کے لوگاں بارڈر وال چلنا ہے. ساڑیاں تقریراں سن کے جڑے لبیک نہ پھٹ دین نا اسی تے انہاں نو قابو کیتا. توجہ بات اسی اج انہاں نو اجازت دئیے نا تے بارڈر بھی کراس کر جان. ہاں تانوں اے مولوی بڑی ساڑے پیچھے ایجنسیاں لائیاں نے. اسی تے چلے ہو مڑ کے پھر بھی اگے ہاں. ہاں میں ویل چیئر تے جو ایک بندے لے کے چل پاواں بیگ کہندے ہیں تے دسو کوئی بندہ پیچھے رہنا ہے؟ کہو مولانا جا رہا ہے بارڈر وال. سانو جناب کہ جی تسی ایسی گل ہونا سانو گل ایک نہیں کریے. میری ایک تقریر کراؤ جی ایچ کے ہوئے جی. میں حقیقت دس رہا جے سارے فوجی بغیر گنا تو نہ نس پے نہ تے گل کرنا. تو راہیل شریف صاحب تواڈے نال میں گل کرنا چاہنا. اے مودی دی کفر کلی ہے نا لٹ، اے مودی دی کفر کلی تو نپو. تسی مسلمانوں دے سپہ سالار ہو. ایدی کفر کلی تو نپ کے تے مقبوضہ کشمیر دی جڑی جھیل ہے نا بڑی مشہور او دے جا کے انہوں غوطے دیو اینج تے نال کہو پانی ٹھنڈا ٹھار، پانی ٹھنڈا ٹھار کہندا تینوں عظیم مسلمانہ دی فوج دا عظیم سپہ سالار. اینج نپ کے نا اینج کر کے تے نال انہوں کہو پانی ٹھنڈا ٹھار کہندا تینوں مسلمانہ دا سپہ سالار. غوطے دو دیواں کے چار تے پھر خود مودی تو بولنا کوئی نہیں، پھر تسی خود ہی کہو 10 دے دو 20 دے دو اور کہ واپس لے آؤ. اے طریقہ ہے مودی نے قابو کرن دا. ہاں جی تسی اپنے گھوڑے کھولو. اجے گھوڑے تو آٹے جانے کوئی نہیں. مقبوضہ کشمیر دی بچیاں نو پھر دریائے جیلہ میں چھال مارن دی لوڑ نہیں رہنی. وہ جدو پیچھے مڑ کے ویکھدیاں نا کہ ہے کوئی محمد بن قاسم گھوڑے لے آ رہے ہوئے تے جدو تسی خالد ٹینک تے خود چل پینا ہے تو انہیں کہنا او محمد بن قاسم دا جانشین آ گیا. اب ہمیں دریا میں چھلانگ لگانے کی ضرورت نہیں. ساڑھے وارث آ گئے، ساڑھے والی آ گئے، ساڑھے نگہبان آ گئے. اے مودی کی میری تقریر بارڈر تے نہیں تو ایک سپیکر لا کے کرواؤ. ہاں جی
جے بارڈر تے کھڑے ہوئے ہندو سکھ انہاں دی دھوتی نہ کھلی تے گل کر، اگر مگر نال گل نہیں ہوندی. کیوں جی؟ مودی خود جڑا ہے نا، مودی اے انہاں ہندوانیاں دی نسل چوئے. محمود غزنوی دے گھوڑے دیاں ٹاپاں نال جنہاں دے حمل ڈے پاؤندے سی. تے پاکستان ہن صحیح سمت تے آؤ. مودی نال امریکہ کھڑا ہونا ہے، میں صحیح گل کر رہا، امریکہ ادھر کھڑا ہونا ہے. تسی باویں انہوں یار بنا دیو، اللہ رسول دا جو فیصلہ ہے یہود و نصارہ تواڈے یار نہیں ہو سکتے. یا ایھا الذین آمنوا لا تتخذوا الیہود والنصارى اولیاء، فرمایا ایمان والےو یہود و نصارہ نو یار نہیں بنانا. بعضهم اولیاء بعض، ایک دوسرے تے یار ضرور ہیں ہاں، لیکن تواڈے یار نہیں. وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ، تے جے انہاں نو یار بنایا پھر او انہاں وچوں ہے. ایک قرآن دی نص ہے، امریکہ کدی بھی پاکستان نال اوکھے ویلے کھڑا نہیں ہونا. اوکھے ویلے جدوں کھڑا ہونا ہے داتا علی اجویری کھڑا ہونا ہے، سلطان الہند کھڑونا ہے، محمود غزنوی دی روح آ جانی، شہاب الدین محمد غوری دی روح آ جانی، قطب الدین ایبک دی روح آ جانی، یوسف بن تاشفین دی روح آ جانی، موسیٰ بن نصیر دی روح آ جانی، طارق بن زیاد بھی آ جانا ہے، خالد بن ولید دی توجہ بھی آ جانی، حضرت کاکا دی توجہ بھی آ جانی، حضرت شرحبیل دی توجہ بھی آ جانی، حضرت مسنہ دی بھی آ جانی، حضرت اکرمہ بن ابی جہل دی بھی آ جانی. یہ سارے شیر آ جانے. امریکہ نہیں آنا، وہ کہن گے اسلام نو لوڑ جے پہ گئی انہاں فقیراں بھی آ جانا. جنگ یرموک وچ حضرت ابو سفیان ویکھ کے کیسی جدوں لرزہ ہر طرف لرزہ تاری، 3.5 لاکھ فوج سی رومیاں دی، صحابہ دی تعداد صرف 35,000 سی. تے جدوں ویکھیا نا ہر صحابی نے خطبہ دیتا تاکہ مسلمانوں دے جذبے بلند رہن. آخر جدوں حضرت ابو سفیان ویکھیا کہ گل نہیں بن رہی تے آپ نے فرمایا ھذا رسول اللہ. فرمایا پریشان کیوں ہو، یہ رسول اللہ بھی جلوہ کر رہے ہیں. یہ ھذا اشارہ قریب واسطے، ذالک کیوں جی مولانا، یہ عربی دا قاعدہ ہے، ذالک دور واسطے، وہ رسول اللہ. یعنی یہ نہیں تھا کہ بھائی رسول اللہ اپنے روزہ انور کے اندر جلوہ گر ہیں، وہ دیکھ رہے ہیں مدد ہوگی. کہا نہیں نہیں نہیں، ھذا رسول اللہ، میں اپنی آنکھوں سے دیکھ رہا ہوں رسول اللہ کو یہاں کھڑے. اینج عیسائی انجیل لے کے انہوں دے پادری تے پوپ اپنی فوج دے اگے اگے اچھی اچھی آواز نال انجیل پڑھ رہے سن. تے معاذ بن جبل جدوں ویکھیا تے کہا یا اللہ اے کی بن گیا، یعنی وہ اپنی کتاب پڑھ کے وہ باہر رہے سن. پھر معاذ بن جبل بھی قرآن پڑھیا، پھر ابی بن کعب بھی قرآن پڑھیا، سب تو بڑے قاری جنہ رسول اللہ نو قرآن حضور نے انہاں نو قرآن سنایا سی. تے اللہ نے نہ لے سی ابی بن کعب نو قرآن سناؤ. تے ابی بن کعب رو پے سن، یا اللہ سمانی، یا اللہ یا رسول اللہ اللہ میرا نہ لیا. تو حضور نے فرمایا اللہ نے نہ لیا ابی بن کعب نو قرآن سناؤ. ابی بن کعب بھی اتنے اچھا قرآن پڑھیا، وہ انجیل پڑھ رہے سن انہوں نے پادری تے پوپ. تسی جدوں سانو ہتکڑیاں لائیاں ذلیلو، قرآن مڑ کے بارڈر تے اسی پڑھنا، تو تو کلو واللہ نہیں آندی، اسی اتنے پڑھنا ہے. یا ایھا النبی جاہد الکفار. مسلمان اچھا جی کیوں جناب، وَاعْلَمُوا أَنَّمَا غَنِمْتُم مِّن شَيْءٍ الرحمن علم القرآن. تے ساڑی فوج نچن لگ پینا، یہی سازش ہوئی بھی مولویوں نو ہتکڑیاں لا دو تو قرآن پڑھے گا کوئی نہیں، فوج لڑے گی کیویں؟ فوج لڑنا ہے ساڑھے کہنے تے اسی کہنا ہے اوہ صحابہ تے بند بند کے سمندراں وچ گھوڑے سٹ دیتے، اوہ عقبہ بن نافع سمندر وچ گھوڑے دے صحابی رسول گھوڑے ڈبن لگ پے. آپ نے انج ویکھیا یا اللہ سمندر راہ نہیں دیندی ورنہ اسی پار ہو جانا سی. کیوں جی ایتھے اقبال بولیا کہنے لگا دشت و دشت دریا بھی نہ چھوڑے ہم نے، اور بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے. یہ ایسا بیان کرنا ہے. سعد ابن ابی وقاص دریائے دجلہ دے سامنے کھڑ کے فرماؤ دجلہ اسی پار جانا ہے. یہ گل ایسا بیان بارڈر تے کرنی ہے. تسی مولویاں دے کھاڑا چھڈو، بڑی مہربانی. ویسے ہتکڑیاں بھی لگی ہون گیاں پھر بھی اسی گل یہی کرنی. این جی اوز تے بہ کے بکواس کرنے، فوج دے خلاف بھونک دین، ملک دے خلاف بھونک دین، ہاں جی اسلحے دے خلاف بھونک دین کہ پاکستان کو اسلحہ نہیں بنانا چاہیے، فلاں نہیں بنانا چاہیے. اسلحہ بنان دا تو اسلام حکم دیتا ہے، لیکن میں الحمد تو لے کے والناس تک سڑکاں بنان دا اسلام نے حکم نہیں دیتا. جتنا سریہ نے میٹرو ٹرین پایا نا اتنے سریے نال 10 ایٹم بم اور بن جانے سے. ہاں
اسلام سڑکاں پان دی اجازت نہیں دیندا. ہاں جی اسلام کہندا گھوڑے تیار رکھو, گھوڑے تیار کرو, گھوڑے تیار کرو, گھوڑے تیار کرو. یہ کہندے نہیں میٹرو تیار کرو. ہاں میٹرو نال کی ہونا ہے؟ مودی میٹرو نال ڈرنا ہے یا F-16 نال ڈرنا ہے یا شاہین میزائل نال ڈرنا ہے یا غوری میزائل نال ڈرنا ہے یا عبدالی میزائل نال ڈرنا ہے؟ یہ سڑکاں تے جنہیں اتنا پیسہ لایا یہ نال جناب شہاب الدین غوری دا میزائل تو بن گیا لیکن موسیٰ بن نصیر دا نہ بنیا, وہ بھی میزائل بن جانا سی. یوسف بن تاشفین دا بھی بن جانا سی, طارق بن زیاد دا بھی بن جانا سی. خالد ٹینک تے بنیا, درار ٹینک تے بنیا لیکن اکرما ٹینک نہ بنیا جے, یہ بھی بن جانا سی. یہ سازش کے تحت ایتھے سریے پاؤ, روڈاں وچ سریے پاؤ. میں کہ روڈاں سریے انج رہ جانے جدو گل آنی تو پھر میزائلاں ہی روکنا ہے مودی دا راہ تے ٹینکاں ہی روکنا ہے مودی دا راہ, تیری یہ میٹرو نہیں روکنا. یہ تو سازش ہوئی نا جناب. ارباں خرباں روپے ایتھے لا دیو, عبد القدیر خان نو پیسے دیو. ہاں جی عبد القدیر دے سامنے اتنے پیسے جا کے سٹنے سن. انہوں نے کہا جناب اسی حق تے تہاڈا ادا نہیں کر سکتے لیکن لو 1.25 کھرب روپے تہاڈا ہے. تو انہیں کوئی لینے سن, انہیں کہنا سی مینوں نہیں چاہیے, جا کے ایٹم بم مینوں کہندے ہو تو 10 اور بنا دینا. انہوں تو تسی 4000 روپیہ پینشن دے دیو. مینوں خود انہیں دسیا کہنا مینوں 4000 پینشن لبدی. دسو جی یہ کوئی عقل چاہن والی گل ہے؟ جنہیں ملک نو ناقابل تسخیر بنایا. اے راحیل بھی 14 اگست نو کیا نا ملک پہلے مضبوط تھا اب ناقابل تسخیر ہو چکا. تے راحیل صاحب کدے نال ہویا؟ یہ کیوں نہیں بیان کیتا تسی؟ وہ عبد القدیر نال ہویا. اس شیر نو تو تسی پنجرے بند کیتے ہویا, اس شیر نو باہر کڈو دوبارہ. اے تہاڈا ملک ناقابل تسخیر ہویا, اس شیر نو تسی پیسے دیو اج آزاد کرو تے ملک نہیں پورا عالم اسلام ناقابل تسخیر ہو جائے. کیوں جی؟ ہاں 150 جڑے ارباں نے ویاہ کیتے نے انہاں دے ویاہ دے پیسے ادھر دیو. جی جڑے محال تے بدماشیاں کرتے ہیں عرب سارے اے دبئی والے تے ہوٹل بنائی جا رہے ہیں. اسلام نے ہوٹل بنان دا انہاں نوں لایا کس طرف ہے کافراں نے؟ اسلام نے ہوٹل تے نہیں بنان دا حکم دیتا. سینٹر جے فلانا سینٹر, کھان والا سینٹر, پین والا سینٹر تے کتاباں والا سینٹر. اسلام نے کہا ادو لہم مستطاعتم. اسلام کہندا گھوڑے تیار رکھو. کافراں نے کہا جی نہ گھوڑے تیار رکھے تے انہاں تے آ کے ساڈی دستک دے دینی. نکلو اے باہر. طارق بن زیاد دے جانشین آ گئے, خالد بن ولید دے منن والے آ گئے. انہاں نوں لاؤ ہوٹلاں اُتے, یہ ہوٹل تیار بناؤ. او جی دبئی وچ بڑا ہوٹل دنیا دا بنیا. میں کہا جی اسلام نے تو کیا ہی کوئی نہیں. میرے آقا و مولا دے گھر تے مہینہ مہینہ اگ نہیں سی جلدی. ام المومنین فرماندیاں حضور دی ظاہری حیات تو لے کے حضور دنیا تو تشریف لے گئے, حضور نے رج کے روٹی نہیں کھادی. 20 قسم دے کھانے کھان والے اسلام ہوٹل نہیں بنواندا. ہاں جی 36 پیوند لگے ہون کرتے نو, امیر المومنین ہون تے قیصر و کسریٰ فتح کیتا ہوئے تے عمر روٹی کھان نہیں بیٹھے بلکہ 36 پیوند لا کے تے بیت المقدس جا پہنچ. ہاں اسلام ہوٹل نہیں بنواندا تے ہوٹلاں وچ 20 قسم دے کھانے شامی نہیں کھان دا حکم دیندا بلکہ اسلام کہندا ہے 36 پیوند لا بھاویں تو امیر المومنین ہے لیکن قیصر و کسریٰ بھی فتح ہویا گھی کھان دی اجازت کوئی نہیں. کیوں جی حضرت عمر دا رنگ بدل گیا. تے 20 قسم دے کھانے کھا کے ہوٹلاں آباد تے تسی. میں اے جرنل نال گل کرنا چاہندا راحیل شریف نا کہ تو اے ترقی نہیں ایٹم بم بڑھاؤ, گھوڑے ہور تیار کرو تاکہ برما دے مسلمانوں نوں پتہ ہوئے راحیل شریف ساڈا ہے. کیوں جی ملک شام دی بچیاں, ایک بچی دا میں نے تصویر وکھائی, میں وہ تصویر ویکھ کے بعد میں کہ بند کر دیو میرے کو نہیں ویکھن ہوندا. چھوٹی جی بچی اتنی ساری, بندے نے چکیا انہوں بم لگیا سر ہوتے تے ہسپتال لے گئے تے اتنے دوائیاں ہی کوئی نہ. اور ڈاکٹر سمجھدار سی, انہیں مٹی دا لیپ کر کے وہ سر تے مڑیا مٹی تے بچی اینج کمدی کر پئی, اینج کمدی پئی, منہ چو دے جھگ وہ رہی اینج کمدیا انہیں جان دے دیتی. اے دا ذمہ دار کون ہے؟ جی قیامت نو وہ بچی اللہ رسول دے سامنے آ گئی تے عرض کی تھی یا رسول اللہ انہاں کو ایٹم بم بھی سی, میرے سر تے بم کیوں لگیا؟ اسی یہ چاہتے ہیں اور کوئی مقصد کوئی نہیں نہ کسی دے بارے. میں جڑیاں گلاں کر رہا صرف اللہ رسول واسطے. ہاں ساڈی دشمنی بھی اللہ رسول واسطے تے دوستی بھی اللہ رسول واسطے. کیوں جی ہاں یہ مت کوئی سمجھا سر گل یہی کیتی ہمیشہ کیتی لیکن ہر بندے دے اپنے مفادن. ایک گل میں اور کرن لگا. نواز شریف دے چمچے انہوں نے جان نثار نے نواز شریف فورس بنائی, اخبار تے آئے چمچیاں بھی نال جا چمچے تے چمچیاں دوویں, کڑچے تے کڑچیاں دوویں
کل نوائے وقت اخبار تصویر لگی ہوئی سی، یہ نون لیگ دیاں زنانیاں ڈنڈے چک کے تے کہہ رہی ہیں اسی عمران نو روکاں گی. میں آکھا ہوئے تواڈیاں زنانیاں بھی تواڈیاں عزتاں واسطے باہر آ جان تے ٹماٹر جمع کر لون تے انڈے جمع کر لون تے ذلیلو اسی حضور دی عزت تے گل کریے تواڈے ڈھڈ وچ درد ہوندا. کدھر گئی تواڈیاں تہذیباں؟ ساڈے منڈیاں صرف گستاخ رسول دیاں بتیاں بجھائیاں تے تواڈیاں زنانیاں ڈنڈے چک کے بھی دہشت گرد نہ بنیاں. ساڈے منڈیاں نو تسی 5 سال سزا سنا کے اندر وہ بھی گستاخ رسول دیاں بتیاں بجھیاں اور تسی کیا نہیں سلمان تاثیر کی توہین ہو گئی. اجے انہاں عمران خان پہنچیا نہیں تے تہاڈی چمچیاں تے چمچے ڈنڈے چک لے ٹماٹر چک لے اور بغیر تو اتنی بھی غیرت کوئی نہیں تہاڈے. اسی رسول اللہ دی عزت واسطے صرف تقریر کریے تہاڈے چمچے کمن ساڈے لیڈر دے خلاف گل ہوئی اسی تے حضور دی عزت تے گل کرنے ہاں. ساری دنیا دیاں عزتاں اس خاک اتے قربان جتھے میرے آقا و مولا دے گدے نے ایک باری پیشاب فرمایا. انہاں بلے تیار کر لے، انہاں نے ٹماٹر تے انڈے تیار کیتے، انہاں بلے تیار کر دیتے تے آلو تیار کیتے اپنی لیڈراں دیاں عزتاں واسطے. تے مولوی خادم صرف تقریر کرے تے لوگوں دے ڈھڈ وچ درد پی جاندا ہے. وہ تقریر بھی پیو دی نہیں کردا. ہاں جی اپنی عزتاں دی گل نہیں کدی کیتی لکھاں واری ساڈے نال لوکاں نے گالاں بھی کڈیاں. سانو لوگ فون تے بھی گالاں کڈ دیندے نے کہندے تو بہوں گلاں کرنا حضور دی عزت واسطے تے لوگ مینوں خط بھی بڑے بڑے گندے لکھ دیندے ایسے واسطے. تے میں خوش ہاں تے میں کدی بھی انہاں خطاں دے جواب نہیں دیتے. مینوں پتہ ہے کون لکھدا ہے، مینوں یہ بھی پتہ ہے فون کون کردا ہے، انہاں نوں پکڑے بھی جا سکدے ہیں. میں کدی بھی گل نہیں کیتی. میں کہا یا اللہ تیرا شکر ہے تو اپنے حبیب دی عزت واسطے مینوں قبول فرما لیا. کیوں جی؟ اور تے میں کسی نے کدی گل کوئی نہیں کیتی. حضور دی عزت ہوتی گل کرنا تے اگر اے جرم ہے تے اے جرم تے اسی بار بار کرنا ہے. اے تے جرم سرے دار بھی کرنا ہے. ہاں اے جرم کردیاں تے قبر جانا ہے. اے جرم کردیاں تے قبر چ اٹھنا ہے. اے جرم کردیاں تے حشر جانا ہے. اے جرم کردیاں تے رسول اللہ دی حاضری ہونی تے مالک خود فرما دین گے جانے دو یہ اپنا ہی ہے. انہیں میری خاطر بڑی گلاں کیتیاں. انہیں نہ حکمران ویکھے نہ اپنی معذوریاں ویکھیاں نہ اپنی کدی عزت دی گل کیتی. انہیں نہ رات ویکھی نہ دن ویکھیا نہ نیند ویکھی نہ بھوک ویکھی. آج آ جا بھئی اسی تو یہی چاہتے ہیں. کیوں جناب؟ اور مقصد ہی کوئی نہیں. اور ایسا حالت ہے نہ دیہڑ پوری نہ رات پوری تے جن اپنی جانا بچا کے رکھنیاں تو فیک صحیح جے رسول اللہ چہرہ پھیر لیا نا تو پھر گل بننی کوئی نہیں. ہاں اے آج لے ان کی پناہ. لوگ اپنے لیڈراں واسطے جان نثار بن گئے. یار تو کلمہ پڑھ کے نہ بڑے ہو اے تو رونا ہے. کیوں جی؟ انہاں دینا انہاں نو کیے وے. اور بھٹو دے خلاف ایک حافظ صاحب سن او جگنی پڑھدے ہوندے سن دینے وچ 1977 وچ. پیر میرے آ جگنی کہندی ہے جڑا نام علی دا لیندی ہے. بھٹو نے عوام نو دتے قلے ادھے سکے تے ادھے گلے. پیر میرے آ جگنی کہندی ہے جڑا نام علی دا لے. ہاں جی انہاں دتے کیون قوم نو قلے اے قلے جڑے باہر بڑھائی پھرے. ہاں جی تے انہاں دتے کیون قوم نو قلے اے دتے قوم دیاں جائیداداں برباد کر دتیاں قوم دے دکاناں برباد کر دتیاں قوم نو بھوک دے اس دلدل وچ لے گئے جتھے لوگ اپنے بچے ویچن واسطے تیار ہو گئے. ایتھوں چلو موٹر وے اے باہروں جڑا راہ وے تے ٹھوکر تک جگیاں نظر آندیاں. کیا انہیں جگیاں والے سوندے کتھے کھاندے کتھے پیندے کتھے انہاں دا تا پتہ نہیں. اے قوم نے دتے قلے اے جڑے باہر بنائے قلے اے قلے دتے قوم نو تے پھر بھی قوم انہاں دی جان نثار بن کھڑوتی تے جلیا وہ جو نہ تھے تو کچھ نہ تھا. تے انہاں واسطے اسی گل کرن واسطے تیار کوئی نہیں. دسو انہاں قوم نو سوائے بے غیرتی تے بے شرمی تو کی دیتا؟ بھوک ننگ تو کی دیتا؟ ذلالت تو علاوہ کی دیتا؟ تاریخ اسلام انہاں مسخ کیتی. 1400 سال عاشق رسول نو کسی مسلمان پھٹے نہیں لایا. 11 فیصلے انہاں رسول اللہ دے نہیں مننے. 11 فیصلے انہاں رسول اللہ دے نہیں مننے. پھر قوم انہاں دی جان نثار بن گئی. اٹھو حضور نال پیار کرنا ہے. ہاں حضور دے دین نال پیار کرنا ہے. میں صرف تانوں یہ سبق یاد کرا رہا ہوں کہ لوگ دنیا داراں دے جان نثار بن گئے. تسی رسول اللہ دے جان نثار کیوں نہیں بنے؟ میرا یہ سوال ہے تواڈے کولوں. سانو ہر روز نویاں تقریراں کرنیاں پیندیاں نویاں گلاں کرنیاں پیندیاں. او قوم نو قلے دے کے بھی قوم انہاں دے نال کھڑی. اسی رسول اللہ دیاں شاناں دس کے بھی تانوں ہر واری سمجھانا پیندا. پھر اے جی حضرت صاحب تے پھر اے جی حضرت صاحب. او گل ایک ہوئی ہے جلیا
جتنے لکھاں صفحے کتاباں پڑھی ہون، لکھاں حج کیتے ہون، جے مقام رسول سمجھ نہ آیا تو پھر تو کی کھٹیا؟ کیوں جی ساڑیاں تقریراں نہ تو حضور نال پیار کرنا ہے؟ اندر ایمان کو پوچھا کر میں اپنے نبی نال کیویں پیار کرنا ہے، میں کس طریقے نہ حضور دی عزت کر سکنا؟ کسی صحابی نے پوچھا جی میدان احد وچ 70 صحابہ ہیں چھال مار کے حضور دے اگے آندے رہے، 70 تے کل شہید ہوئے، 30 صحابہ ہیں اگے آندے رہے، ابو دجانہ حضور تے جھک گئے، کیوں جی؟ تے کسی کو پوچھا میں کنج حفاظت کرنی؟ حضرت شماس بن عثمان انج کر کے حضور دی حفاظت کی تھی، میرے خیال ہے کوئی کائنات دی چیز ان تیز نہیں چلی ہونی، ایک تیر جو حضور وال نہیں آن دیتا شماس بن عثمان نے، انج کر کے حضور دا انہاں ہزاراں تیراں دی بچھاڑ کی تھی، ایک صحابی انج کر کے حضور وال ایک تیر بھی نہیں آن دیتا۔ ایمان دا تک تقاضے اے ون تو لکھاں گلاں سن کے کہندا میں عاشق رسول ہاں۔ لو جی جہاد مودی نال جہاد ہو سکدا لیکن جہاد عشق رسول وچ ہو سکدا۔ 1 اکتوبر نو جی کانفرنس کرنی، ہاں ساڈی گل ہو رہی، ہاں جی اتنے ایک بندہ ہر جمعرات عشاء تو بعد مینوں فون کردا ہے روزہ رسول تے بہ کے، میں وہ سلام دے شعر پڑھنا جتنے مینوں آندے ہو میں پڑھنا پھر نال تے میں عرض کرنا یا رسول اللہ ساڈے کول شے کوئی نے میں انج عرض کرنا ساڈے کول کوئی شے نہیں، نہ کوئی ظاہری کام ہے، کانفرنس تہاڈے نام دی کر رہے ہیں۔ پھر امیر حمزہ دے مزار تے وہ بندہ جاندا ہے، پھر اوتھے جا کے فون کر کے میں کہا جناب ساڈے کول کوئی شے کوئی نہیں، تہاڈے ہاتھ وچ تو 2 تلواراں ساڈے کول تو بھی کوئی نہیں، تے تسی مدد ساڈی ضرور کرنی۔ اس بندے نو میں کہا تو 1 اکتوبر نو جب تک کانفرنس نہیں مکنی تو روزہ رسول تے بیٹھا رہنا، تے پیسے تیرے ہون تے فون آن رکھی، جب نہ تھوڑے ہون تو پھر بند کر کے آن رکھی، گل اسا ادھر ہی کرنی۔ ایک بندے نے امیر حمزہ تے ڈیوٹی لا دیاں گے، ہاں جی اتنے تسی بیٹھے رہو، کانفرنس اسی اپنی پاور نال نہیں کر رہے، ساڈے کو تو شے ہی کوئی نہیں، ہاں جی ساڈے کو تو کوئی شے کوئی نہیں، بے سر و سامان، لیکن جنہاں دی پاور تے کرنا دنیا ویکھنا ہے، پاور ہے ہی ہو جی بے سر و سامان۔ یا رسول اللہ ساڈے کول کچھ نہیں لیکن تسی تے ہو نا، کیوں جی؟ کل مصیبت بعدک جلل۔ حضرت ام عامر دے 4 رشتے چلے گئے میدان احد، بھائی بھی شہید ہو گیا، پتر بھی چلا گیا، بیٹا بھی چلا گیا، شوہر بھی چلا گیا، کیوں جی؟ سارے رشتے چلے گئے، رسول اللہ دے سامنے آئیاں تے حضور فاخذت بناحیت ثوبہ، حضور دا دامن کرم پکڑیا، عرض کی تھی حضور ظاہری طور تے میں بالکل خالی ہو گئی ہوں، کوئی شے نہیں رہی، پتر بھی نہیں رہا، شوہر بھی نہیں رہا، بھائی بھی نہیں رہا تے باپ بھی نہیں رہا، لیکن کل مصیبت بعدک جلل، آپ جو موجود ہیں تو آپ کے ہوتے ہوئے ہمیں کوئی پریشان کر سکتی ہے؟ تو میں بھی یہی عرض کرتا ہوں یا رسول اللہ آپ جو ہے دنیا میں جو مرضی کہتی ہے، کیوں جی؟ اسی کانفرنس کرنی اور اتنے لبیک دا نعرہ لانا ہے، اسی اتنے دسنا ہے کہ جان ساری کائنات اکو دربار دی، جان ساری اکو دربار دی، او بخدا خدا کا یہی ہے در، بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہیں آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام کے دین کا اب کام کرنا ہے تے بارڈر تے بھی اسی جڑے فوج دے نال بھی اسی کھڑے ہیں، ٹھیک ہے؟ ہندوؤں نال ساڈی اسی تے کسی ہندو نو نہیں کدی بلایا، اساں تے ہندوؤں نو کدی شادی تے بلایا، کیوں جی؟ اسی تو انہاں دے موتر بھی منہ چ نہیں کرتے، تے ہن سیاست دے طور تے کم از کم ایجنسیاں اتنا تے ویکھن کہ جی ہندوؤں نال یاری کیتی تے ہندوؤں دے خلاف تقریر کون کرنا، پاکستان دی بقا واسطے گل کون کرنا، کنہاں دیاں فیکٹریاں وچ راہ دے ایجنٹ پکڑے گئے، او ممتاز قادری دے خلاف بھونکدا سی نا او کراچی دا ڈاکو، تے رب رب ہے، خدا خدا وے، خدا خدا وے، آج وہ ڈاکو کدھر گیا؟ آج اس ڈاکو دی جماعت کدھر گئی؟ آج اس ڈاکو دے حامی کدھر گئے؟ ہاں رب بڑا ڈاڈا ہے۔ ممتاز قادری دے بارے وہ کہندا سی یہ دہشت گرد ہے، ایک قاتل ہے، میں آکھا ذلیلہ ہن کدھر گیا؟ اج ایک نال ہوئیے ہونی سارے نال انجے، ہاں تو مشو مغرور بر حلم خدا، مولانا روم فرماندے تو اللہ دی حلم تے بردباری تے مغرور نہ ہو کہ انہیں تینوں نپیا نہیں اجے،
دیر گیرت سخت گیرت مر ترا، انہیں جدو دیر نال نپنا ہے تے پھر ویکھی بننا تے رکھے وے۔ ہاں ممتاز قادری نہ جنہ جنہ کیتا ہے ایک تے انجام وچ پہنچیا نا، پوری جماعت ہی گئی، پوری جماعت ہی گئی، ممبر بھی گئے، سب کچھ دفتر بھی گئے، او بڑا ڈاٹا ہے۔ جدو ادھروں کام چلنا ہے نا، اسی تے صرف نعرے لا سکتے ہیں، اسی تے اذان دے سکتے ہیں، جد ادھی گرفتائی ان بطش ربک لشدید انہ هو یبدئ و یعید۔ ہاں وہ تو فرعون نو دو غوطے دے وے تو فرعون بھی کہنے لگا میں مان گیا جی، میں مان گیا، میں مان گیا۔ وہ تو ابو جہل نو بچوں کو مروا دیندا، ہاں جی وہ تو نمرود نو لنگڑے مچھر کو مروا دیندا، وہ بڑا ڈاٹا ہے۔ ہاں تے جنہ ممتاز قادری انہاں سمجھے سی یہ بے سر و سامان ہے، اے لاوارث ہے بیچارہ، اے کی اسی کرنا ہے، طاقت ساڈے کول، او ڈاکو تو وڈی کدے کول طاقت سی جی، کراچی لکھاں بندے مروا کے اودی جماعت مضبوط سی، او دے تے اشارے نال دنیا نچدی سی، او دے خلاف کوئی گل کرے راتوں رات بندہ مار دیندے سن۔ آج ڈاکو کدھر گیا؟ اج اس نے جڑے کیڑے پینے، اج دنیا تے جڑی برندناک اس دی موت ہونی او علیحدہ ہونی۔ آج لے ان کی پناہ، حضور نال پیار کرنا ہے، انواع پیار کرنا ہے۔